فَإِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. عبداللہ پڑھ دیا جدو ایسا آیت پہنچے تے ترجمہ کیے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ. محبوب سونے اس دن کی حالت ہوئے گی جدو ہر امت سے گواہ اپنے سامنے پیش کر لواں گے. وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. تے سونے محبوبہ اساں تانوں بھی تہاڈی امت دا گواہ بنا کے لیاواں گے. اللہ دے نبی بھی تسی آ کے گواہی دو گے کنے تہاڈی گل مننی ہے تے کنے تہاڈا انکار کیتا ہے, کنے تہاڈیاں فرما برداریاں کیتیاں نے, کنے تہاڈیاں نافرمانیاں کیتیاں نے. محبوب سونے اسی تانوں بھی گواہ بنا لینا ہے. تے جدوں اے آیت سنی نا آپ فرماندے نے عبداللہ بس کر دے, عبداللہ بس کر دے, قیامت دا ذکر ہے, آخرت دا فکر ہے, عبداللہ بس کر دے. حضرت عبداللہ نے تلاوت روکی اے نظرہ اٹھا کے میرے پاک نبی دے چہرے تے گڈیاں نا تے دے نبی پاک آیت سن کے تے زاروں کے دار روئی جا رہے ہیں. آپ دیاں اکھاں سوائی جا رہی نے. یار کدی قبر یاد کر کے کدی ساڈیاں اکھاں وچ بھی آنسو آئے نے کہ نہیں, کدی قیامت دیاں سختیاں یاد کر کے اسی بھی رب سامنے آنسو بہائے نے کہ نہیں, کدی اپنے حشر دا فکر کر کے آپ بھی ہوئے ہیں کہ نہیں, آپ بھی اکھاں چوں آنسو بہا کے دیکھے نے کہ نہیں. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پاک نبی اسلام انج اپنے گھروں نکلے نا, آپ چل دے آ رہے ہیں نالے انج نا نبی اسلام اپنی داڑھی وچ ہاتھ مار رہے ہیں, داڑھی وچ ہاتھ مار دے نے پے تے داڑھی وچ نا چند وال سفید ہو گئے نے آپ دے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سامنے نبی پاک نو ہوندے ویکھیا, آپ فرماندے نے محبوب سونیا ایڈی جلدی وال چٹے ہو گئے, داڑھی کے اندر ایڈی جلدی سفیدی آ گئی. تے نبی پاک نے نہیں فرمایا ہاں یار ابو بکر عمر کا بھی تے تقاضا ہے نا, نہیں. حضرت ابو بکر فرماندے نے شبتا یا رسول اللہ, اللہ کے نبی جی ایڈی جلدی سفیدیاں آ گئی ہیں. تے نبی پاک فرماندے نے شیبتنی ہودن والواقعات والمرسلات وعما يتساءلون وإذا الشمس كورت. اب تو ابو بکر سفیدیاں ایویں نہیں آ گئیاں, مینوں انہاں صورتاں نے بڈھیاں کر دتا ہے جہدے وچ اللہ نے اپنی قیامت دا تذکرہ کیتا ہے, جہدے وچ اللہ نے اپنے حشر دا تذکرہ کیتا ہے, جہدے وچ رب نے آخرت دے دن دا تذکرہ کیتا ہے. مینوں انہاں صورتاں نے بڈھیاں کر دتا ہے. ابو بکر جدوں رب دے دربار وچ پیش ہوواں گے, ابو بکر پتہ نہیں کی بنے گا. اس فکر نال محمد بڈھا ہو چکیا ہے, میری داڑھی وچ سفید وال آ چکے نے. حالات آئیے ذرا غور فرماندے جانا. اے تے تساں سن لیا کہ فکر آخرت کرنی ہے, رب العالمین دا حکم تے آ ڈرے. اے بھی پتہ چل گیا ہے اللہ دے پاک نبی بھی آخرت دی فکر کریا کرتے سن. اور اے بھی دیکھی نا فکر آخرت کچ کیتی جاندی ہے, فکر آخرت واسطے کیڑی چیز چاہیے ہے. آؤ نا ذرا غور فرماندے جانا. فکر آخرت واسطے اللہ دا ڈر پیدا ہونا چاہیے, اللہ دا تقوی انسان دے دل دے اندر پیدا ہو جائے. خشیت الہی جدوں رب العالمین دی آ جائے پھر انسان اپنی آخرت دی فکر کریا کرتا ہے, انسان اپنی آخرت نو یاد رکھیا کرتا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون.
فرمایا ایمان والے ہو جی اللہ کو ڈرن دا حق